مانگتا ہوں میرے مولا تیری رحمت کرم فریاد منگتا ہاں تیرے مدنی دا شاعر ہاں تیرے تو داد منگتا ہاں تیرے مدنی دا شاعر ہاں تیرے تو داد منگتا ہاں میرے مولا تیری رحمت کرم فریاد منگتا ہاں تیرے مدنی دا شاعر ہاں تیرے تو داد منگتا ہاں جدن جاواں قبر دے وچ ایو منگنا اجر دے وچ دنیا دا تندر کوئی نہیں قبر آزاد جی مہربانی اللہ شہنشاہ کو سلامت رکھے ارد جی کہ علی دا منکر پہلے جناب نے ترتیب نہ سنا کہ اسا راہبر جنوں چنے مقدر دے نہ جوڑا چنے اسا راہبر جنوں چنے مقدر دے نہ جوڑا چوں اس 100-200 دی گنتی نہیں وکرا ہے کروڑا اس 100-200 دی گنتی نہیں وہ وکرا ہے کروڑا چوں اے مدنی دی کرامت ہے جدے نظراں بوا چھوڑے جدے نظراں بوا چھوڑے کلمے دا آواز آندا ہے سدھر پتھراں کروڑا چھوڑے بہت مہربانی ارد جی کہ علی دا منکر علی کو مانوان علی دا رتبہ علی بلند علی دا منکر علی کو مانوان علی دا رتبہ علی بلند یا کوئی دا دکھا چاہم سر میں نہیں آقا سوال بند علی دا منکر علی کو مانوان علی دا رتبہ علی بلند یا کوئی دا دکھا چاہم سر میں نہیں آقا سوال بند علی دے بچڑے کو جاندا ہے لوگ جائیں کو حسین آدھے نورے ڈسونا قرآن پڑھتا ہے قرآن ہوتا ہے سان من